علیکم بھائی۔ وعلیکم السلام۔ حیدر بھائی، مینوں اگنور کر کے کیویں لگا جانا؟ توں تاں ساڈا بھرا ایں تے میرے ابو دی ساری عزت کریندے ہو تسی، تے ایڈا اگنور کر کے باؤ، میں تاں مینوں ایہہ دس، توں ابو دی عزت دی گل کردی پئی ایں، تینوں اپنے پیو دی عزت دی خود ہے؟ میں تینوں اگنور نہ کراں تے ہور میں تیرے تے غور کراں؟ توں غور کیتا اپنے پیو دی عزت تے؟ اپنی بھین دے بارے توں سوچیا؟ باؤ، میں مندی ہاں، میتھوں بھل ہو گئی اے تے بہوں وڈی بھل ہو گئی اے، لیکن اتنی سزا کافی اے مین کے جیہڑی اوہ مینوں دیندے پئے نو۔ ایہہ سزا اگر تینوں ملدی پئی اے نا، تینوں اپنے کیتے دی ملدی پئی اے۔ توں سوچ، توں گھر دے وچ کدی ککھ بن کے دوہرا نہ کیتا، اج آ تیرے کول لکڑی چڑیندے پئین۔ اوئے اوہ پتریر آن تہاڈے، تے پتریر شریک ہوندے نو۔ تینوں ایہہ گل کیوں نہ سمجھ آئی؟ انہاں تینوں اپنے مٹھے مٹھے پیار دے جال وچ اس دن پھسایا تے توں پھسدی چلی گئی۔ توں بھین نوں وی پچھاں چا کیتا، توں پیو نوں وی پچھاں چا کیتا۔ میں تاں چلو تہاڈا پرایا ہاں، میں تاں چلو منہ بولا ہاں، میرے آکھے کی لگنا؟ نہیں باؤ، توں ساڈے لئی پرایا کوئی نہ، لیکن ٹھیک اے، میں مندی ہاں، بہت بڑا میں اپنے آپ تے وی ظلم کیتا اے تے اپنے پیو تے وی تے اپنی بھین تے وی ظلم کیتا اے، کیونکہ انہاں دی عزت دا سوال آ، میں عزت نہیں سنبھال سکی۔ لیکن باؤ، آ ویکھ، میری منت مان، میرے ہتھاں جڑیاں ویکھ لو، میرے پیو نال میری صلح دی کوئی گل کرو۔ میں بہوں اوکھی ہاں، میرے تے بہت ستم کردے نو۔ ایہہ جدوں تک تیری سزا پوری ہونی اے نا، اودوں تک شاید تیرا پیو وی کوئی نہیں زندہ رہنا۔ کی آہدا پیا؟ جیہڑی اوہدی حالت ہوئی پئی اے۔ کی ہویا ابو میرے نوں؟ جس بندے دی دھی اس دی عزت رول کے تے مڑ شریکاں نوں ہساوے، اس بندے دی کی حالت ہوندی ہوسی، توں خود سوچ۔ باؤ، اس توں وڈا پچھتاوا مینوں کوئی نہیں۔ زندگی میری ساری دے وچ ایہہ مینوں یاد رہسی کہ میں واقعی بہت وڈی غلطی کر بیٹھی ہاں۔ اچھا۔ باؤ۔ کوئی نہیں میری بھین، توں جیہڑا اے نا پریشان نہ ہو، میں کوئی صلح دا کوئی کرینا ہاں۔ امید مینوں کائی نہیں چاچے ہوراں تے بھئی اوہ میری گل من جاون، لیکن میں اپنی طرفوں بھرپور کوشش کرینا۔ باقی شیزہ، توں کمی کائی نہیں چھڈی انہاں دے ڈب کے مرن واسطے، ٹھیک اے؟ تے جتنا جلدی ممکن ہو سکیا نا۔ ایہہ تیرا میرے تے بڑا وڈا احسان ہوسی۔ بس۔ نہیں، بھرا بھیناں تے احسان کوئی نہیں کردے ہوندے۔ ایہہ رشتہ وی ایہو جیہا ہوندا اے۔ میں تاں مڑ تہاڈا منہ بولیا ہاں، جے اگر سکا ہوواں تاں شاید میں اس توں زیادہ کراں تیرے خاطر۔ تے پریشان نہیں ہونا، کوئی نہیں، جے اگر اچھے دن چلے گئے نا، تے راہنے برے وی کوئی نہیں۔ ٹھیک اے۔ مہربانی باؤ، شکر اے میرے سوہنے اللہ، توں میرا کوئی وسیلہ بنایا اے کہ میں اپنے پیو دی عزت نوں دوبارہ واپس لے کے آواں۔ آ تاں نہیں سکدی، لیکن کوشش ضرور کرساں۔ شودا حیدر کتنا شرمندہ اے۔ ہن اساں کرایا شرمندہ۔ چاچو جی، کی گل اے بھئی؟ ہن گیا تے مڑ ہٹ کے آ گیا۔ ہاں، تے واپس آ گیا، خیر اے؟ جاندا پیا ہاں، تیرے بھتریاں دے گھر کولوں گزریا۔ اچھا۔ دھی ٹکری اے تیری، شیزہ۔ لکڑی کٹھیاں کردی ودی آ جی گھر تے بالن واسطے۔ اچھا، کی آہدی آئی؟ کی آکھنا اس نوں؟ شرم دا گھاٹا۔ روون ڈباون لگ گئی اے۔ مینوں بہوں پچھتاوا اے بھائی، میں بہوں اوکھی ہاں اس گھر دے وچ۔ اچھا۔ جیویں ہو سکدے، جنے آ میرے ہتھ جڑے نیں، میرے پیو دی جا کے منت کر، مینوں اتھوں کڈھے کیویں۔ تے توں ہن کیویں واپس آیا؟ چاچو، میں واپس آیا، میں سچی پچھو نا تے مینوں احساس جیہا ہویا۔ چلو، نادانی وچ اسے غلطی کر لئی اے، تے اوہنوں ہن ہور کتنی کو سزا ملنی چاہیدی اے؟ اوہ جتنی کو اوکھی اے نا، ہو سکدا، مینوں لگدا بھئی اوہ کوئی اپنے آپ نال نہ کوئی برا کر چھڈے۔ گل سن حیدر، کوئی نہیں نادانی ہن، جوان اے اوہ۔ جیہڑی غلطی جوانی چ اس کیتی، نادانی چ کوئی نہیں سو کیتی۔ مگر ایہہ ہے، ہک واری مینوں اس گل توں مجبور نہ کریں، ہک واری اینوں چنگی طرح منہ اُتے پاؤڈر لگن دے، لتر لگن دے۔ ایہہ تاں اینوں سمجھ آسی، ایہہ کدی کٹی کے آوے نا میرے بوہے تے، ایہدے نک تے لگے۔ گل تہاڈی ٹھیک اے، جیہڑا اک بچہ وی غلطی کردا اے نا، اگر اوہنوں اوہدی سزا نہ دتی جاوے تاں اوہ دوبارہ دہراون دی کوشش کردا اے۔ باقی ایہہ ہے کہ جیہڑی اس دی میں کنڈیشن ویکھی اے نا، اوہ ہو سکدا اے اپنے آپ نال نہ کوئی برا کر چھڈے۔ میں کوئی نہیں، اپنے کوئی نہیں۔ ایہو جیہی سوانی اپنے آپ نال۔ نالے چاچو، میری گل سنو، اوہ تاں چلو کرے نہ کرے، جیہڑے تیرے بھتریے صاحب ہن نا، مینوں انہاں دے ارادے وی اچھے نہیں لگدے۔ اوہ وی ہو سکدا کوئی پٹھا سدھا چا کریسن گے، ہٹ کے آکھسن کہ بھئی دھی تہاڈی آپ کیتا، اساں تاں کجھ وی نہیں کیتا۔ اوہ پٹھا سدھا اگر کریسن نا، اتھے میری دھی وی چا پٹھا سدھا کرے نا، تے ساری زندگی میں انہاں نوں جیل چوں باہر نہیں آون دیونا۔ ایہہ تاں بھوئیں اندر نا، میں ساری بھوئیں انہاں دی تے قبضہ کرے۔ اچھا، بہرحال مڑ وی اس گل تے میں ہک واری، حیدر، توں چپ کر۔ توں میرا پتر ہے نا، توں چپ کر۔ ہک واری چار دیہاڑے ہور صبر کر۔ مڑ ویکھیں بھئی کی ہوندا ہے۔ ٹھیک ہے۔ ہاں، توں چپ کر کے گھر جا، توں گھر جا۔ جیویں تسی حکم کرو چاچو۔ ہاں، ہک واری توں چار دیہاڑے صبر کر۔ ٹھیک ہے جی، اللہ حافظ۔ اللہ حافظ۔ ایہدے منہ تے لگن دے۔ توں تھائیں بھوک کے مرے۔ تے میں جیہڑا نا احمد شیر تے عباس نوں مڑ دے گل اچ پاواں انہاں دے زنجیر تے آکھاں چلو ہن وڈے گھر، کرن دے اینوں اتھے کوئی سہی۔ بھائی نوں آکھیا وی آ، اتھوں جا کے خوراکاں لئی آ آپ توں۔ کوڑے نوں نال لے کے وگ گیا ڈاکٹر کول۔ سر نوں پیڑ ہی ہوئی ہے، اس کیہڑا مردی پئی ہے۔ ایڈیاں ہمدردیاں۔ 100 واری سمجھایا بھئی ایڈیاں ہمدردیاں کرن دی کوئی نہیں ضرورت ہے، دھی کہیں دی ہے۔ لیکن نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں خواب تاں نہیں ویہندا پیا؟ نہیں پترے، خواب نہیں، حقیقت میں آئی کھلوتی ہاں۔ واہ۔ مہربانی۔ پر تیرا ایں طرح آون میرے واسطے تاں سرپرائز ہے۔ پترے، گل پتہ کی ہے؟ لڑائیاں ساڈیاں وڈیاں دیاں ہن، چھوٹیاں دیاں تاں کوئی نہیں نا۔ باقی میں تیرے کول معذرت کرن آئی ہاں، جیہڑی میں او تیرے نال بدتمیزی تھوڑی جہی کیتی۔ لیکن مینوں بہت اچھا لگا جیہڑا توں آکھیا، تسی ساڈیاں عزتاں ہو، تے عزتاں کسے کول کھلوتیاں ہوئیاں ہوون تے اچھی گل نہیں ہوندی، تے نہ ہی اسی ایہہ برداشت کر سکدے ہاں۔ تے دیر آئے، او کیویں آہندے نے، دیر آئے درست آئے۔ سمجھ تاں آ گئی آئی نا کہ میں اس ٹائم غیرت صحیح کیتی آ۔ تے فیر توں واقعی جیہڑا ہے غیرت کیتی آئی تے مینوں بہت اچھا لگا ہے۔ باقی تے آئی کیویں ہے؟ آئی تاں میں تیرے تیکر ہی آموں۔ میرے تیکر؟ یا بہن اپنی نوں ملن آئی ہے؟ نہیں، بہن نوں میں ملن نہیں آئی۔ ہلو؟ بہن نوں وی ملنا ہوندا تے شاید میں مل لواں موں، لیکن میں اج بہن کول نہیں آئی۔ میں صرف اپنے پتریر کول آئی ہاں تے اپنے پتریر واسطے آئی ہاں۔ اللہ خیر کرے۔ پتریر۔ پتہ نہیں اج دینہہ کیویں چڑھیا ہے تے کیویں لہنا ہے۔ سمجھ نہیں آندی پئی مینوں۔ پتریر، جویں اگے دینہہ چڑھدا ہے تے جویں لہندا ہے، اوویں ہی دینہہ چڑھیا ہے تے اوویں ہی لہنا ہے۔ تے میرے تائیں کیویں آئی ہے؟ پتریر، میں تینوں شابش دیون آئی ہاں۔ شابش؟ ہاں، تسی جو کیتا ہے، بہت اچھا کیتا ہے میرے پیو نال۔ اچھا، مطلب پیو توں ہن توں وی تنگ ہو گئی ہے؟ پیو میرے بہت زیادتی کیتی تہاڈے نال۔ تہاڈے پیو نال بہت زیادتی کیتی آسو۔ میں پتریر بڑا سوچیا، میں بڑا سمجھایا پیو نوں، لیکن میرا پیو ہکے گل دی رٹ لا کے بیٹھا ہے، نہیں، میں تاں زمین انہاں نوں کوئی نہیں واپس دینی۔ ویکھ لا، میں تینوں دساں، ایہہ توں صحیح کیتا جیہڑا تینوں پیو دی سمجھ ٹائم نال آ گئی ہے۔ توں مینوں ایہہ دس، جیہڑا بندہ ہک دھی قربان کر سکدا ہے بھوئیں توں، او دوئی وی کر سکدا ہے۔ لیکن نہیں تاں اس وچ ہوندا کجھ وی۔ تے او آہندا بھئی میری دھی مینوں دیو تے اپنی بھوئیں رکھو۔ بالکل پتریر، توں صحیح آہندا پیا، لیکن میرے پیو نوں اج وی سمجھ کوئی نہیں آئی۔ اوندی دھی اتنا وڈا قدم چایا، اتنا وڈا قدم چایا، اس ساڈے پیو دی اتنی بے عزتی ہو گئی ہے پورے تھیں دے وچ، رشتہ داراں دے وچ، لیکن او اتنی ساری بے عزتی ہون دے باوجود وی حالے تک انجے ٹیڑھا دا ٹیڑھا ہے۔ تے تسی بالکل صحیح کیتا ہے۔ میرا تاں دل ہے اس نوں مار چھڈو یا مروا چھڈو۔ کی ہو گیا پیو واسطے اتنی مخالفت؟ مخالفت ہے او اس وجہ نال، سانوں اس رلاونا، سانوں اس پھوڑنا کوئی نہ، کیونکہ ساڈے اتنے گہرے رشتے ہن۔ میری بہن جو کیتا ہے نا، میری بہن صحیح کیتا ہے۔ تے ہن تسی وی اک کم کرنا ہے۔ اس میری بہن کولوں ہن تسی بدلہ لے سکدے ہو تے میرے پیو کولوں وی۔ میری بہن تے اتنے ظلم کرو، اتنے ظلم کرو بھئی او اک جاوے، تھک جاوے، یا آپ مر جاوے تے یا واپس پیو دے بوہے تے وگ جاوے۔ نہیں، ساڈے کجھ مقصد ہن نادیہ۔ ایہہ نہ بھئی اسی کوئی چیزاں اللہ معافی دیوے۔ باقی میری بھین، اس تاں پیو نوں دسیا کوئی نہ نا، یا پیو دے اگے بول نہ سکی بھئی میں عباس نال شادی کرنا چاہندی ہاں۔ لیکن میں نادیہ ہاں تے میں وج گج کے اونوں دس کے تے تاں سارا کجھ کرساں۔ توں بے فکر ہو جا۔ اگے ہک تہاڈے نال آ نا، یا ہک تہاڈے بوہے تے آئی ہے، جیویں وی ہو کے آئی، اوندے نال جو وی ہوندا پیا اس گھر وچ، اس گل دا وی مینوں پتہ ہے، چانن ہے۔ لیکن امن شیر، پچھوں دوئی وی تہاڈے نال ہے۔ تے ہن تہاڈے کول بہوں اچھا موقع ہے۔ پیو یا ساڈا جگہ دیسی جیہڑی تہاڈی ہے، تے یا اپنیاں دھیاں دی عزت بچیسی۔ اگر توں تاں نال ہوویں تے مڑ رولا ہی کوئی نہیں۔ دو دیہاں دا کم ہے، شودا بھوئیں وی دے جاسی تے سب کجھ لکھ کے دے جاسی۔ پتریر، میں تینوں پہلے ہی پسند کردی ہاں۔ تے مڑ اس تے مڑ کیوں لڑی ہیں؟ اس گل دا وی پتہ ہے کہ توں وی مینوں پسند کردا ہے اور توں چاہندا ہے بھئی نادیہ میرے نال شادی کرے۔ میں تے چاہندا ہاں، پر او چھوہر جیندے کول کھلوتی آں تے میری بے عزتی کیتی آئی۔ او میرے پیو دا راکھواں، سمجھ آئی؟ تیرا کی لگدا؟ میرا او سکا بھرا ہے، میرا اس نال کوئی چکر، کوئی تعلق، کوئی واسطہ کوئی نہ۔ بس ذہن ہی صاف ہو گیا میرا تیری ذات واسطے۔ میں تاں گیا بھئی تیرا اوندے نال کوئی سیٹ اپ چل رہیا ہے، جے اگر او نہیں ہے تاں مڑ اپنی شروعات شروع ہو گئی مڑ۔ میرا اوندے نال کوئی تعلق نہیں۔ تے باقی انشاءاللہ تعالیٰ جتھوں تکر اپنے پیو نال تہاڈی وجہ توں مینوں جنگ لڑنی پئی نا، میں ضرور لڑساں۔ تے باقی میں ہن چلدی ہاں تے انشاءاللہ تعالیٰ ہن مڑ ملاقاتاں جیہڑیاں، ہاں، او ہوندیاں رہسن۔ چلو ٹھیک۔ ہاں، اللہ حافظ۔ یکدم اتنا بدلاؤ، لگدا ہے پیو توں ایہہ وی تنگ ہو گئی ہے۔ ضرور کوئی نہ کوئی نشامر ایندے پیو کیتا ہونا ہے، جس توں اکھ سٹ کے نا دشمن دے توڑ بوہے تے آئی ہے۔ پر کی ہے، سانوں تاں فائدہ چاہیدا ہے۔ ست واری آوے، اساں تاں اپنے فائدے چاونے تے مڑ اینوں اگاں۔ السلام علیکم پتریر۔ وعلیکم السلام۔ تے نادیہ، توں ایتھے کدے؟ کیوں، میں تہاڈے گھر نہیں آ سکدی؟ گھر تاں تہاڈا اپنا ہی ہے۔ گھر واقعی میرا اپنا ہے، کیونکہ میرے چاچے دا گھر ہے تے تسی میرے پتریر ہو تے میں آ سکدی ہاں اس گھر۔ آپی، توں مینوں ملن آئی؟ تینوں ملن؟ کیوں؟ توں کی ساڈے نال اچھا کر کے نکلی؟ تینوں میں کیوں ملنا ہے؟ میں اج صرف اپنے پتریراں نوں ملن آئی ہاں۔ باقی ایہہ ہے کہ احمد شیر نال میری ملاقات ہوئی ہے۔ تسی نا جو کرنا ہے، رج رج کے کرو، میں تہاڈے نال ہاں، کیونکہ میں تاں آپ ہی اپنے پیو توں بہت زیادہ ذلیل ہاں۔ ایہہ خواب تاں نہیں ویہندا پیا؟ توں پتریر خواب نوں ویہندا پیا، ایہہ حقیقت ہے۔ باقی میری بہن ہے نا، بہن توں تاں میں نہیں مکر سکدی، کیونکہ بہن جو ہوئی۔ تے سانوں ملن آ گئی ہے، پتریراں نوں، ایہہ تے تیری سکی بھین ہے۔ اینوں کیوں نہیں بلیندی پئی؟ عباس، اس توں نا میں بہت زیادہ نفرت کردی ہاں۔ تے جس چیز توں مینوں نفرت ہو جاندی ہے نا، مڑ اس تے نفرت ہی رہندی ہے، مینوں پیار کدی نہیں آیا، چاہے مینوں او جتنی مرضی چیز عزیز کیوں نہ ہووے۔ باقی ایہہ ہے کہ سٹی ہوئی تھک میں کدی زندگی چٹی نہیں۔ اچھا، جیون دی سنا۔ او ٹھیک ہے، اونوں چھڈ توں، او مرے جیوے جو ہووے اوندے نال، اس گل نال مینوں کوئی نہیں پرواہ۔ اونوں پتہ لگ گیا بھئی نادیہ اودے گئی ہے تے او بھلا کی کرسی؟ اک واری نہیں، ہزار واری پتہ لگے، مینوں کوئی پرواہ نہیں۔ اور میں اونوں وج گج کے آکھ کے آئی ہاں بھئی جتھے مینوں پتریر ہے نا، اتھے مینوں دنیا دی کوئی چیز نہیں۔ یا میرے پتریراں دی جگہ واپس کر، تے یا مڑ میں نکے نال جا کے پرنی کے بہہ جانا ای۔ مڑ ایہہ نہ آکھیں بھئی اگے وڈی کی کیتا تے پچھوں نکی کی کیتا۔ اگے تاں بڑا توں لڑدی آ ساڈے نال۔ ہن اکے واری فیر میں پاگل آں موں، میں بے وقوف آں موں، میں اپنے پیو دے مگر لگی رہی ہاں۔ جیویں مینوں میرا پیو نچیندا رہیا، میں اونجے نچدی رہی ہاں۔ ایہہ گل اس ویلے کرے چا، ایہہ نوبت تاں نہ آندی۔ ایہہ نوبت آوے یا نہ آوے، باقی ایہہ ہے کہ تسی نا جتنا جتنے ظلم کر سکدے ہو اس تے کرو، میں تہاڈے نال ہاں، تاں ہی تہانوں تہاڈی جگہ واپس ملنی ہے۔ اگر تسی اس تے ظلم نہ کرسو، تے ہو سکدا ہے شاید تہانوں تہاڈی جگہ نہ ملے۔ توں ٹینشن ہی نہ لو۔ کی ہو گیا آپی؟ میں بالکل صحیح آندی پئی ہاں، مینوں کی ہونا ہے، میں ٹھیک ہاں۔ پر ہن توں کدھر جاندی پئی ایں؟ پچھے چل گھر مڑ۔ نہیں، میں ہن جاندی ہاں تے انشاءاللہ تعالیٰ ملاقات ہوندی رہسی۔ دوائی لینی اج، او لین گیا سی۔ اینوں تاں زہر دیو، دوائی دی کی ضرورت ہے؟ مردی رہوے ایتھے۔ مر گئی تے ستم اس تے کون؟ مر گئی تاں جیون دی ہے، تہاڈی نہیں۔ ایڈا سوکھا۔ میں تاں آندی ہاں جیون وی مرے تے اے وی مرے۔ نہ ہن مینوں جیون تے چنگا لگدا ہے تے نہ اے پئی چنگی لگدی ہے۔ میرا تاں دل کردا پیا جیون نوں وی ستے پئے نوں مار چھڈاں۔ تے اے تاں بالکل میرا دل ہی نہیں کردا پیا اپنے متھے لاون واسطے۔ تینوں مارن دی کوئی لوڑ نہیں۔ تے جو سن، اے مڑ گلاں اے وی سن لئیاں نا، او جیندے جی اپے ہی مر جاسی۔ میں مارنا ہی تے چاہندی ہاں اونوں۔ بس ٹھیک ہو گیا۔ باقی ٹھیک ہے، میں ہن چلدی ہاں تے ملاقات ہوندی رہسی۔ ٹھیک۔ او وی ساڈے گھر سانوں ملن آ گیا۔ واہ۔ اوہدا دماغ خراب ہو گیا ہے۔ او صحیح ہے، تیرا دماغ خراب ہے، چل کوئی نہ۔ آ گیا۔ ایہہ پانی توں ترکیا؟ مریض صاحب ٹھیک ہوئن کجھ؟ ہاں، لا دتی دوائی اینوں۔ مریض نوں جس ویلے ہک ہور گل دا پتہ لگنا ہے، مزید ایندے سر دی پیڑ ودھ جاونی ہے۔ کیہڑی گل دا؟ تہانوں دسن دی لوڑ کوئی نہیں، پتہ ہے مینوں۔ ہیں؟ پتہ ہے مینوں۔ کی پتہ ہے؟ نادیہ آئی آ ایتھے۔ ایندے تے ڈھڈ پیڑ اٹھیوݨ لگ گئی ہے اونوں ویکھ کے۔ مینوں ایڈا سکون آیا ہے نا، ایڈی چس آئی ہے نا، جو میں سوچدا ہم، جو میں آہدا ہم تاں ایہی ہو جاوے۔ تے اللہ کیتا ہے، خود بخود ہی انج ہی ہوندا پیا۔ ہن پتہ لگسی۔ اوہدا عقل کوئی نہیں، او بچی، اوہدا دماغ نہیں ہے صحیح۔ ہاں، تیرا دماغ صحیح ہے؟ پتہ نہیں تہانوں۔ نہیں، توں وڈی ہے، تیرا دماغ ٹھیک آ۔ او بچی ہے، اوندے چ عقل کوئی نہیں۔ اوئے اصل عقل ٹکانے ہی اوندا ہن آیا ہے۔ سمجھ آئی ہے نا؟ تے زیادہ سیانی نہ بنی کر تے زیادہ گلاں نہ کیتیاں کر۔ ہور کی کراں تہاڈے نال؟ آ منہ بند رکھیا کر تھوڑا جیہا۔ سانوں جیہڑا نا، بہوں ڈھیر ساریاں تکلیفاں نیں۔ سمجھ آئی ہے نا؟ زبان چلاوݨ لگ گئی ہن۔ ایہہ تاں 1% وی تکلیف اسی نہیں دے رہے تیرے پیو نوں تے تینوں۔ ہن تکلیفاں شروع ہونیاں تیرے پیو دیاں وی تے تیریاں وی۔ اس توں اُتے ہور کی کرنا انہیں ساڈے نال او؟ چل اگاں دفع ہو جا، چل۔ زبان اڑیندی گساں وی۔ احمد شیر۔ بیلیا، ہن خواب ساڈے جیہڑے نا، او سچے ہوندے پئے نیں۔ آہ جیہڑا نادیہ دا آون ہے نا، اے ضرور اسی جتساں اے جنگ۔ تے جیون خان ساڈے پیراں دے وچ ایں ترلے کریندا پیا ہوسی جی۔ احمد شیرو، توں تاں ہن بڑا خوش ہویا بیٹھا۔ ہو سکدا ہے کہ انہاں دی چال ہووی، جیہڑی او آپے آ گئے بوہے تے۔ بڑا میں جیون نوں سمجھدا۔ جیون نوں اس کدے آکھیا ہونا بھئی بھین میری ہٹا انہاں دی بھوئیں انہاں دے۔ تے اس آکھیا ہونا جتھے میں بھوئیں ہے، اتھے کا شے کائی نہیں۔ تے او اتھوں ایندا ذہن خراب ہو گیا نادیہ دا۔ بھئی اے اگلی وگ گئی ہے تے تاں وی بھوئیں نوں پیارا کیتی کھلوتا ہے۔ میں وی وگ جاواں تے اس نوں کوئی نہیں، اینوں بھوئیں دی ہے، دھیاں دی کوئی نہیں۔ متنفر ہوئی ہوئی ہے، نفرت ایں دسدی پئی آ اوندے چہرے تے پیو واسطے۔ پر ہلے ہک گل ہے احمد شیر، سنبھل کے کم کریں۔ سنبھلیا ہویا میں۔ اے اکھیں نوٹ کے کھیڈدا۔ ہن ٹائم آ گیا دشمن نوں نہ گراون دا۔ اوتھے مینوں وی ٹکری۔ اور جس ویلے اسی آمدے پئے ہاں۔ ہاں۔ تے راہ ٹکری ہے مینوں۔ ہلا۔ مینوں وی ساریاں گلاں، اس بہن نوں تاں منہ ہی نہ لایا۔ پسند تیرے بھرا نوں کردی ہے ہی ہن۔ میں نا تے ہن جیون دنداں دے باہر آن ٹاسی۔ میں آہنا جتنا جلدی ہو سکدا ہے نا، اینوں اپنے ہتھیں کر کے نا تے ایندے نال نکاح اڑا لواں۔ میں تے جیہڑا کرنا، میں تاں آکھیا نہیں۔ توں جاب کر تے اونوں لے جا، پچھلی آکھیا میں سنبھال لئی۔ بس ہن تیرے نکے بھرا دی واری۔ تے ہن میں سنبھال لئی سا تے توں ادھر ہی ڈھل آ۔ اوکے ہو گیا۔ میں ہن روٹی کھا لواں۔ کھا لے۔ مینوں تے بھوک بڑی ہون لگی ہے۔ چلو کھا لے۔ ایہدے نال ہی مار۔ کدھر گئی ہم؟ کدھر گئی ہم؟ ہاں۔ میں اپنے پتریراں دے گھر گئی ہم۔ پتریراں دے گھر گئی ہم؟ میرے نال توں اوہا کار کروں جیہڑی دوئی کیتی ہے۔ جیون خان، اس تیرے نال کجھ وی نہیں کیتا۔ جیہڑا حق میں تیرے نال کرنا ہے نا۔ تیرے نال واقعی میں کرنا ہے نا۔ اچھا۔ اوہ جگ ویکھنا ہے، سمجھ آئی نا؟ تے باقی ایہہ ہے میرا پیو۔ اگے تیری اک دھی گئی ہے نا، اوہ کس وجہ توں گئی ہے؟ کیوں انہاں ایہہ چال کھیڈی ہے تے چال نال تیری دھی نوں انہاں اپنا بنایا ہے؟ کس وجہ نال بنایا نے؟ پتہ ہی نا اس گل دا؟ پتہ ہے۔ جسٹ زمین دی وجہ توں۔ اچھا۔ جے اگر انہاں دی زمین انہاں نوں واپس دے دیستے، اچھا۔ تے تیری عزت بچ سکدی ہے، بلکہ عزت تیری بچی ہوئی تاں ہے کائی نہ۔ جے اگر تھوڑی بالی بچانا چاہنا ہے، جیہڑی کوئی لئی ودا ہے، تے بہتری سوچی ہے کہ انہاں نوں انہاں دی زمین واپس کر دے۔ جے ایہہ گل ہے، تے دوویں دھیاں میں جاندیاں کرنیاں، تے میں زمین واپس کائی نوں انہاں دی دیوݨی۔ او، سمجھ تاں آ گئی نا گل۔ بھئی توں جگہ واپس کوئی نہیں کرنی، دھیاں دی عزت جاندی ہے تاں پئی جاوے، تیری عزت جاندی ہے تاں پئی جاوے۔ توں زمین تے اونجے ہی سپ بن کے بہنا ہے، جویں توں ازلاں توں بیٹھا ہوں۔ او جا پتریراں دے کول جا۔ واندی رہ، توں دفع ہو جا میرے گھروں وی۔ توں وی جا کے ادائیں بہہ جا۔ میں اوندے وانگوں کوئی نہیں کرنا، سمجھ آئی نا؟ جویں او چپ چاپ تے چھرا کھوب کے وگ گئی ہے۔ جے میں گئی ہاں پتریراں نال، تے میں تینوں دس پچھ کے جاساں اور تیرے کولوں جاساں، تاکہ تینوں میرا پتہ ہووے۔ کیونکہ جو اس تیرے نال کیتا ہے نا، میں چاہندی ہاں بھئی اونج میں نہ کراں، اس توں گھٹ تھوڑا جیہا کراں۔ دس پچھ کے جاسیں نا؟ ہاں، تینوں آگاہ کر کے جاساں۔ جے جیندی ہوئی تاں دس پچھ کے جاسیں نا؟ پہلی گل تاں ایہہ ہے بھئی میں تاں جیندی ہوساں یا نہ جیندی ہوساں، توں اپنا خیال کر، بھئی ایہہ نہ ہووے بھئی توں میرے ہتھوں ماریا جاویں تے مڑ ائیں پیا ہوویں لاوارثاں دی طرح، بھئی تیرا کوئی بنے وارث وی کوئی نہ، تے تینوں کاں تے کتے پئے کھاندے ہوون میرا پیو۔ توں چھوہرے، او موئی نہیں نا، توں میرے ہتھوں مرنا ہے۔ تے مرنا انج ہی۔ تیرے چ اگر غیرت ہوندی نا، یا تیرے چ عزت ہوندی میرا پیو، تے جویں او گئی آ نا، اگر توں بندہ ہوندو، تے توں اونجے اوندے مگر جا کے، اوندا جا کے گاٹا لاہ چھڑنا، تے چھڈنا توں اپنے بھتریاں نوں وی کوئی نہ۔ پر توں اوندی واری چپ کر گیا ہے، تے میری واری وی چپ کر سکدا ہے۔ بات ختم۔ اے غیرت دی گل ہن کیتی ہوئی، دوبارہ میرا پیو، غیرت تیرے چ ہووے تاں میں تینوں آکھاں نا بھئی میرا پیو تاں بڑا غیرت مند ہے۔ جدوں تیرے چ غیرت ہے ہی کوئی نہ، تے مڑ میں کیویں آکھاں بھئی میرا پیو تاں بڑا غیرت مند ہے؟ میرا پیو اگر غیرت مند ہوندا تے وڈی دھی نوں ہن تیکر واپس اڈا کے لیاندا ہوندا، گاٹا لاہ چھڈدا۔ جے میں وگ گئی ہاں تے مڑ توں کیہڑی غیرت جگاونی ہے؟ کیونکہ غیرت غیرت آلیاں چ ہوندی ہے، بے غیرتاں چ غیرت نہیں ہوندی میرا پیو۔ تینوں جگہ پیاری ہے، تینوں دھیاں دی عزت بالکل وی کوئی نہیں پیاری۔ تے نہ توں کدی سوچیا ہے بھئی میریاں دھیاں میرے کول رہون یا جاون۔ او تاں چلو وگ گئی، ہن نمبر میرا ہے۔ تے میں تاں تینوں اک گل ہور وی کرنا چاہندی ہاں میرا پیو، بھئی عزت تے شرم نال اک تاں انہاں نوں انہاں دی جگہ واپس کر دے، دوسرا عزت نال تے شرم نال مینوں ڈولی اچ پا کے احمد شیر دے حوالے کر دے، کیونکہ میں احمد شیر نوں پسند کردی ہاں تے احمد شیر مینوں پسند کردا ہے۔ ایہہ نہ ہووے بھئی توں ڈولی اچ پا کے کوئی نہ دیویں تے میں چیک چیک کے لوگاں نوں دساں بھئی میرے پیو سانوں استعمال کیتا ہے تے سانوں جیہڑا ہے جگہ دے مگر لگ کے تے اپنے بھتریاں کولوں بدلہ بدلہ لیندا رہیا۔ چل، لگ گیا مینوں پتہ مینوں۔ تے نالے جیون خان، اک ہور گل، انہاں دے کتنے؟ 9 کلے۔ تے تیری کتنے؟ تیری کتنی ہے؟ میری جتنی وی ہے نا۔ تیرا پورا مربع ہے۔ اچھا۔ 9 کلے انہاں دے ہن۔ اچھا۔ تیرا مربع وی جاوے تے 9 کلے انہاں دے، انہاں دے ناں تاں مڑ ہونے ہی ہونے ہن۔ او تاں توں چھڈ ہی نہیں سکدا۔ تے نہ ہی توں مطلب کہ ہن میں تینوں اس قابل چھڈنا ہے بھئی توں انہاں نوں جگہ نہ دیویں۔ تسی نا دوویں بھیناں میری لاش توں لنگھ کے میرے کول آ کے بھانہہ لینی نے۔ آہ پتریراں دی۔ او پتریراں دیاں پیاریاں۔ توں تاں لاش دی گل کردا پیا نا میرا پیو۔ جے اگر ایہہ لاش ہی نہ رہوے تاں مڑ؟ ہاں، ٹھیک ہے۔ مدعا ہی مٹ جاوے۔ مٹا چھوڑنا۔ میرے پتریر دوویں ہٹے کٹے ہن، پتہ ہی نا۔ تے اس ٹائم میں انہاں دے نال کھلوتی ہاں۔ تینوں پتہ ہے، میں وی پورا مرد ہاں۔ ایہہ نہ ہووے بھئی تیرا پٹھا علاج ہووے، انہاں دی جگہ انہاں نوں واپس کر دے۔ جی، او سن لو گواڈھیو۔ گواڈھی سارے سندے پئے۔ گواڈھیو، ایہہ وی سنیا کہ ساڈا پیو جو انہاں دی زمین تے سپ بن کے بیٹھا ہویا ہے۔ سارا رولا زمین دا ہے۔ اگلی دھی ایندی وی زمین دی وجہ توں انہاں کڈھی ہے تے اور نہ ایندی ضد بازی کیتی ہے۔ گواڈھیو، ایہہ وی سن لوے، اج دا میں مرنا، انجے سمجھو میریاں دوویں دھیاں مینوں مارن والیاں تے دوویں میرے بھتریے مینوں مارن والے۔ ایہہ وی یاد رکھیا۔ گواڈھی سندے پئے میرا پیو۔ باقی ایہہ ہے کہ گواڈھیاں نوں ایہہ وی پتہ او کندھاں تے تاں چڑھ گئے۔ گواڈھیو، ایہہ وی یاد رکھیا ہے بھئی جدوں ساڈا پیو مریا، اس زمین دی وجہ توں مرنا ہے تے مرنا وی میرے ہتھوں ہے۔ گواڈھیو، پراں مرو تے لہو کوٹھے توں، ساڈے گھر دا معاملہ ہے، او نہ ٹھٹھ پیندے پئے ہو چگلیاں جئیاں۔ نادیہ، کدے گئی ہیں؟ کدے گئی ہوئی ہیں تے کدے جاؤں؟ پہلی گل ایہہ ہے بھئی مینوں ہتھ توں کیوں لایا ہے؟ کیوں نادیہ، توں میری بہن ہے۔ توں میرے نال کوئی بہن والی کر کے آئی ہوئی ہے؟ بہن ہے۔ ہاں، میں تیرے نال ہونا ہی ایہہ چاہیدا، توں قابل ہی سے۔ تیرے نال جو کردے پئے نا، او بالکل صحیح کردے پئے۔ اور اگے او صرف دو تیرے تے ظلم کردے پئے آں۔ میں تیسری وی آمدی پئی آں اس گھر وچ۔ تے تیرے نال میں او کرنی ہے، او کرنی، توں زندگی وچ وی نہیں سوچیا ہونا بھئی تیرے نال کدی انج ہو سکدا ہے۔ توں کر انج۔ چلو میں تاں کیتا ہی کیتا، توں تاں نہ کر انج۔ پیو دی عزت نہ ونجا، میں تاں ونجا چھڈی، میں تاں اوہنوں بوڑ چھڈیا، میں تاں چلی بھر پانی دے وچ اوہنوں ڈبو کے رکھ چھڈیا۔ میں تاں اتنا نہیں کیتا کہ اک واری تے میں سوچ لیندی۔ اج میں کیہڑے حالات وچ آں، تینوں میرا کوئی دسدا پیا۔ پہلی گل تاں ایہہ ہے بھئی پیو دی توں جڈی اک ہمدرد ہے، مینوں سارا پتہ ہے۔ تے ایہہ ہمدردی وکھاون دا یا ہمدردی کرن دی کوئی ضرورت نہیں۔ چلو، سمجھ آئی نا؟ میں تاں ہمدرد نہیں، توں تاں ہمدرد آہی نا، تینوں کی ہو گیا؟ مینوں ہو گیا پیار اپنے پتریر امن شیر نال۔ کجھ وی نہیں ہوندا پیار، تے اپنے دماغ چوں ایہہ فتور کڈھ چھڈو۔ زیادہ نا میری امی بنن دی کوشش نہ کر، اپنی حد تے اپنی اوقات وچ رہ۔ میں بھل جاساں کہ توں میری بہن ہے۔ سمجھ آئی؟ نادیہ، تیرا دماغ کدے گیا کھلوتا ہے؟ مینوں ہتھ نہ لا، تینوں میں اگے آکھیا نا، مینوں ہتھ نہ لا۔ باقی ایہہ ہے کہ میری زندگی، میرا فیصلہ، میں اپنی زندگی دی خود مختیار ہاں تے مینوں جو اچھا لگا نا، میں او کرنا ہے۔ ہاں، توں خود تیرے مختیار۔ پیو نوں میں عزت نال آکھیا ہے، پتریراں دی جگہ واپس کر جا۔ توں کی کرنی ہے؟ تیریاں قبر وچ لتاں۔ پر نہیں، میرے پیو دی تاں ہکا رٹ ہے، میریاں دوویں جاندیاں تاں جاون پئیاں، نہ مینوں دھیاں دی پرواہ، نہ مینوں عزت دی پرواہ۔ میں زمین کوئی نہیں انہاں نوں واپس کرنی۔ ٹھیک ہے، خود مختیار ضرور ہے توں۔ لیکن نادیہ، میرے ولوں تاں ویکھ لے نا، انہاں میری کتے والی اوقات بنا کے رکھی ہوئی ہے۔ تیرے نال جو کردے پئے نا ویسے صحیح کردے پئے، لیکن اجے گھٹ ہوندا پیا تیرے نال۔ جس ٹائم میں اس گھر وچ آ جانا ہے نا، میں بھاویں تیری بہن ہاں، میں وی تیرے نال اوہی کرنا ہے جو ایہہ کر رہے ہن۔ تے اس ٹائم تیرے نال انج کوئی نہیں ہونا بھئی توں چاٹ مار لئی، توں الوتھا مار لیا، نہیں۔ ادوں تیرا روٹی پانی وی میں بند کروا چھڈنا ہے تے میں بند کر چھڈنا ہے۔ ہن بس توں میری انتظار کر، تیرا پیو وی تے توں وی۔ نادیہ، ایہہ سپ ہی نہیں، سپ ہی نہیں۔ باقی توں تاں شاید پیو نوں دس کے کوئی نہ نکلی یا پیو نوں آگاہ کوئی نہ یا کیتا۔ میں احمد شیر نال جس ٹائم نکاح کرنا ہے نا، تے میں احمد شیر دی ایں بانہہ پھد کے پیو دے سامنے لے جانا ہے، تے پیو نوں میں آکھنا ہے کہ میرا پیو، اگے تیرا دشمن ہک جوائی آ، ہن تیرا دوآ وی میں جوائی بنا چھڈیا ہے۔ توں فکر نہ کر، دس کے نکلساں۔ تے باقی اج توں بعد نا اپنی منحوس شکل میرے سامنے نہ لے کے آویں، تے نہ ایڈی پیو دے بارے چ ہمدردی کریں پئی۔ پاگل ہو گئی ہے، انہاں کتیاں نوں جال وچ پھسا لیا۔ ایہہ نہیں، او تاں عقل اتنا، او تاں اتنی سیانی آ، سمجھدار آ، پتہ نہیں اوہنوں ہن کی ہو گیا۔ میرے یاروں وی ذلیل ہونا چاہندی، دوزخ وچ دھکیلدی پئی آ اپنے آپ نوں۔ پاگل ہو گئی ہے۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، کی حال چال ہے جی صاحب؟ میں ٹھیک ہاں، توں سنا، فٹ ہے؟ میں وی ٹھیک ٹھاک، الحمدللہ۔ سنا، کی حالات ہن؟ حالات تاں بہوں اچھے ہن، شاید تینوں سنن نوں ملیا ہی ہوسی۔ مینوں سارا پتہ لگ گیا ہے۔ مینوں تہاڈے جیہڑے گواڈھی نا، انہاں دسیا کہ دیں پیو دھی لڑے ہو تسی ڈھیر سارا، تے توں میرے پاروں ڈھیر سارا بولدی چلدی رہی ہے پیو نال۔ تے اتنی بدتمیزی پیو نال مڑ کریندی ہے۔ اے تاں بہوں گھٹ ہے احمد شیر۔ اگر او سدھی لائن تے آ گیا تاں ٹھیک ہے، نہیں تاں اونوں میں جانوں نہ ماراں تے میرا ناں نادیہ نہ سدی۔ ہن نا یقین کر جا، میرا سینہ اتنا چوڑا ہو گیا ہے نا، اے تیرا ساتھ ویکھ کے۔ یقین کر جا، ہن کوئی بندہ وی نا ساڈا حق نہیں کھا سکدا۔ ہاں، بالکل، تے نہ ہی میں کھاون دینا ہے۔ میں انج اپنے پتریراں دے نال کھلوتی ہاں، سینہ تان کے، تے اپنے پتریراں دی میں سجی بانہہ ہاں، سجی بانہہ، انشاءاللہ تعالیٰ۔ کوئی مسئلہ نہیں، تے اسی وی تیرے ہمیشہ نال آں، تے ہمیشہ واسطے تیرے ہر اوکھے ٹائم تے نال کھلوتے ہوساں گے۔ اللہ اوکھا ٹائم لے کے ہی نہ آوے پتریر۔ تے ساڈے ہوندیاں مڑ تیرے تے اوکھا ٹائم آوے وی کیوں؟ اوکھا ٹائم آوے تیرے پیو تے، جیہڑا تہاڈا دھیاں دا دشمن بنیا ہویا ہے۔ باقی اے ہے، اے گلاں بہہ کے کدے کرساں ہے۔ تے میں تاں سکدا وداں کدے بہن واسطے تیرے کول۔ توں انج کر، او جیہڑے تہاڈے نواں قلعہ چ نہیں مکئی لگی ہوئی؟ ہاں، ہاں۔ ہاں، اوتھے ہی آ۔ اے نا، انشاءاللہ تعالیٰ، جیویں خرچہ جیون دا ہویا پیا نا، اے خرچے سمیت ہی پہنچ جاسی، مکئی وی تہانوں میں دیساں۔ او صدقے جاواں، صدقے جاواں، ایڈی میرے حق کے چنگی ہو گئی ہے توں۔ اے کجھ وی نہیں احمد شیر۔ باقی توں آ تے میں او اگلی کوئی گل بات تیرے نال کرنی ہے۔ تے ہنے آ، میں جاندی پئی آں، تے جے اگر میں تھوڑی لیٹ وی ہو جاوے تے میری انتظار کر لویں جا کے۔ چلو ٹھیک ہے۔ اوکے، اللہ حافظ۔ ہاں، ہن آیا اونٹ پہاڑ کے نیچے۔